مگر جدوں دکھاں ستایا تے آ گیا میں اے چلی گئی ناتاب وچھوڑیاں دی اے فرقت وچ گھبرایا تے آ گیا میں اے غوث پاک نے سن کے فریاد میری وہ جدوں کرم فرمایا تے آ گیا میں اور آخری کلی سننے والی ہے اے برکے آپ میں آواں وہ مجال کیے آقا تساں وہ بلایا تے